جناب والا، پاکستانی سیاست دی جیہڑی کشتی ہے نا، اوہ وچ سمندر پھسی پئی ہے اور کدی ایدھر نوں جا رہی ہے تے کدی ایدھر نوں، مطلب ڈانواں ڈول جیہی ہوئی پئی ہے۔ پاکستانی سیاست دے وچ اک انتہائی غیر معمولی صورتحال سامنے آ گئی ہے، جیہڑی برساں توں اک دوسرے دے اتے سخت سیاسی مخالفین رہن والی جیہڑی تحریک انصاف اور جمعیت علماء اسلام ایف ہیگی ہے، اوہ ہن پارلیمنٹ دے وچ جیہڑا نا اوہ مشترکہ اپوزیشن واسطے اک دوجے دے نیڑے آندیاں پئیاں نیں۔ چیئرمین PTI دی سزا توں بعد تحریک انصاف نے اپوزیشن جماعتاں نوں اکٹھا کرن دی کوشش جیہڑی ہے اوہ تیز کر دتی ہے اور مولانا فضل الرحمان نال کئی ملاقاتاں وی کیتیاں نیں اور شروع توں ہی مولانا فضل الرحمان دے اتے اوہناں نے اتحاد دے اتے آمادہ نہیں ہیگیاں سی، نہیں مندے سی کہ یار سانوں ٹرسٹ نہیں ہیگا، ساڈے ٹرسٹ ایشوز نیں۔ لیکن بدلدے ہوئے سیاسی حالات دے کر کے دونوں جماعتاں دے درمیان پارلیمانی تعاون دی جیہڑی راہ ہے نا، اوہ سدھی پدھری ہوئی پئی ہے۔ PTI دے مرکزی ترجمان وقاص اکرم شیخ دے مطابق پارٹی نے مولانا فضل الرحمان نوں اتحاد دے وچ شامل کرن دی ہر ممکن کوشش کیتی ہے اور DI Khan دے وچ جیہڑا ہے نا اوہ اک نشست دین دی گل بات وی ہوئی ہے، تاہم مولانا فضل الرحمان ایہدے اتے رضامند نہیں ہوئے۔ تسی ایہہ چیک کرو، اک اوہ پرانا پتہ نہیں گانا میرے ذہن چ آ گیا ویسے، آدمی جو کہتا ہے، آدمی جو سنتا ہے، زندگی بھر وہ صدائیں پیچھا کرتی ہیں۔ پہلے ایہہ اک دوجے دے بارے چ کداں دے الفاظ استعمال کردے سی تے ہن اک دوجے نوں نشستاں دین دیاں گلاں باتاں ہو رہیاں نیں۔ بہرحال، اوہناں دا ایہہ کہنا سی کہ PTI دی بنیادی خواہش تمام اپوزیشن جماعتاں نوں اک پلیٹ فارم دے اتے لیا کے متحد کرنا ہے اور موجودہ صورتحال دے وچ دونوں جماعتاں دے درمیان تعاون نوں PTI دی اک اہم سیاسی کامیابی قرار دتا جا رہیا ہے۔ تاہم ہجے تک مستقل اتحاد دے حوالے نال حتمی فیصلہ سامنے نہیں آیا اور PTI دے چیئرمین بیرسٹر گوہر دے مطابق مولانا فضل الرحمان دے نال موجودہ اتفاق پارلیمان اور قانون سازی تک صرف رہوے گا، یعنی اوتھے تک محدود ہے۔ لیکن اوہناں دی خواہش ہے کہ ایہہ تعاون ہور وی معاملات دے وچ رہوے۔ ذرائع ایہہ کوٹ کردے پئے ہے کہ اپوزیشن جماعتاں نوں پارلیمنٹ دے وچ متحد کرن واسطے مولانا فضل الرحمان کافی اتھل پتھل ہوندے پئے نیں، کافی سرگرم نیں، متحرک نیں اور ماضی دے وچ وی اوہناں نے اپوزیشن جماعتاں نوں متحد کرن واسطے اس وقت وی حکومت دے خلاف جیہڑی نا اوہ اک تحریک چلائی سی، جیہدے نتیجے دے وچ حکومت تبدیل ہوئی اور اپوزیشن جماعتاں نے اقتدار سنبھالیا۔ ہن دونوں جماعتاں دے درمیان برساں توں موجود سیاسی اور نظریاتی اختلافات اس اتحاد واسطے سب توں وڈا کٹھن چیلنج بن چکے ہے۔ سیاسی تجزیہ کار جیہڑے نیں، اوہناں دے مطابق مولانا فضل الرحمان نوں PTI دی قیادت دے اتے مکمل اعتماد نہیں ہیگا۔ مولانا کہندا ہے کہ PTI دی جیہڑی جماعت ہے نا، ایہدے وچ ایکا نہیں ہیگا، جدکہ دونوں جماعتاں دے کارکن ماضی دے وچ اک دوجے دے خلاف وی کافی سخت زبان استعمال کردے رہے ہے، جلسیاں دے وچ نعرے بازی کردے رہے ہے، سوشل میڈیا دے اتے وی کافی توں توں میں میں ہوندی رہی ہے، کافی تنقید ہوندی رہی ہے۔ دونوں پاسے کارکناں دے درمیان تلخی رہی ہے، کافی عرصے تک موجود رہی ہے اور اس طرح دے حالات دے وچ قیادت اک ٹیبل دے اتے بہہ کے تے چاہ دیاں چسکیاں لاؤنا چاہندی ہے، ایہہ کداں ہو سکدا ہے؟ لیکن کارکناں نوں اک دوجے دے نال کھڑا کرنا ایہہ وی آسان نہیں ہوئے گا۔ تجزیہ کار وی اپنیاں گلاں کر رہے نیں، اپنا تجزیہ پیش کردے پئے نیں۔ اوہناں دا کہنا ہے کہ سیاست دے وچ مفادات دی بنیاد دے اتے مخالف جماعتاں دا اتحاد کوئی نویں گل نہیں ہیگی۔ پاکستان دی سیاسی تاریخ دے وچ مختلف نظریات رکھن والیاں جماعتاں مشترکہ سیاسی مقاصد واسطے کئی واری اک ہی پلیٹ فارم دے اتے آ جاندیاں نیں کہ ساڈی دال نہیں گلدی پئی ہے، آ جاؤ آپاں اکٹھے رل مل کے اپنی دال گلا لئیے۔ کوئی کہندا ہے کہ تھوڑا سا پانی ڈال دیں، کوئی کہندا ہے کہ نہیں، تھوڑی اگ مٹھی کر دیں، یعنی آپاں نا رل مل کے کچھ نہ کچھ کر لیندے آں، رل مل کے اس ملک دا کچھ نہ کچھ کردے آں۔ ویسے سمجھ تاں تسی گئے ہووگے۔ ویسے JUI دے درمیان موجودہ تعاون نوں فی الحال اک محدود پارلیمانی مفاہمت دے طور تے دیکھیا جا رہیا ہے۔ دونوں جماعتاں حکومت نوں پارلیمان دے وچ دباؤ دے وچ رکھن دی پوری پوری جیہڑا نا اوہ کوشش کردیاں پئیاں اور اک دوجے دا ساتھ دیندیاں پئیاں۔ لیکن سڑکاں دے اتے مشترکہ احتجاج یا مستقل سیاسی اتحاد دے امکانات ہجے وی نظر نہیں آندے پئے، تھوڑے دھندلے دھندلے جیہے نیں۔ صحافیاں اور سیاسی لوکاں دے مطابق ایہہ چیز ہے کہ اگر ایہہ تعاون مستقل جیہڑا نا رہیا اور مستقبل دے وچ پارلیمنٹ توں نکل کے کوئی عوامی سیاست تک پہنچدا ہے، تاں کی دونوں جماعتاں دے کارکن اک سٹیج دے اتے جمع ہون واسطے تیار ہون گے؟ ویسے تاں اک دوجے دا منہ نہیں دیکھدے سی۔ PTI دی خواہش ہے کہ مولانا فضل الرحمان حکومت مخالف سرگرمیاں دے وچ مزید فعال کردار ادا کرن۔ JUI دی طرفوں فی الحال پارلیمنٹ توں باہر مشترکہ تحریک دے حوالے نال واضح موقف سامنے نہیں آیا۔ دوجے پاسے چیئرمین PTI barrister گوہر نے کارکناں دی طرفوں JUI یا اوہدی قیادت دے خلاف نعرے بازی اور بیان بازی توں گریز کرن دے اتے زور دتا ہے۔ انہاں دا کہنا ہے کہ کسے وی سیاسی جماعت یا رہنما دے خلاف غلط زبان استعمال نہیں ہونی چاہیدی۔ ایہہ بیان اس گل دا اشارہ ہے کہ دونوں جماعتاں دی قیادت کم از کم پارلیمانی تعاون نوں برقرار رکھن واسطے کارکناں دے درمیان ماضی دی تلخی گھٹ کرنا چاہندی ہے۔ اسی دوران چیئرمین PTI barrister گوہر نے سپریم کورٹ رجسٹرار آفس دے اعتراضات دے حوالے نال وی گل بات کیتی ہے اور انہاں دے مطابق توہین عدالت درخواست دے اتے اعتراض کیتا گیا ہے کہ درخواست گزار نے مبینہ طور دے اتے توہین عدالت دے مرتکب افراد دے خلاف الزامات دی فہرست فراہم نہیں کیتی۔ بیرسٹر گوہر نے دسیا ہے کہ درخواست نوں دوبارہ دائر کیتا جائے گا اور ایہدے واسطے جیہڑا نا اوہ جلد سماعت واسطے ایہنوں پیش کرن دی کوشش کیتی جائے گی۔ ایہہ درخواست جیہڑی ہے اوہ چیئرمین PTI دی صحت اور ہسپتال منتقلی دے معاملے دے اتے بنی ہوئی ہے۔ بہرحال، وزیر قانون اعظم نذیر تارڑ، وزیر اطلاعات عطا تارڑ اور دیگر دے خلاف توہین عدالت دی درخواست دائر کیتی سی۔ مجموعی طور دے اتے PTI اور JUI دا اک دوجے دے نیڑے آؤنا پاکستانی سیاست دے وچ اک اہم تبدیلی ضرور ہے۔ پاکستانیاں نوں اس تبدیلی دا پتہ ہوندا، جدوں کتے کچھ نہیں گلدا پیا ہوندا تے فیر آپس چ سارے اکٹھے ہو جاندے آ۔ لیکن ایہنوں مستقل اتحاد قرار دینا، ایہہ سمجھ لو کہ ٹائم توں پہلے ہی ہے، ایداں کہہ نہیں سکدے۔ فی الحال دونوں جماعتاں دا تعاون مشترکہ پارلیمانی مفاد اور حکومت دے اتے سیاسی دباؤ تک محدود دکھائی دیندا ہے۔ اصل امتحان تاں اودوں ہوئے گا جدوں ایہہ اتحاد پارلیمنٹ توں نکل کے احتجاج، عوامی جلسے یا مستقبل دے انتخابی معاملات تک پہنچے گا۔ اودوں ہی پتہ چلے گا نا کہ بھئی ایہہ واقعی اک دوجے دے نال جیہڑیاں ایہہ جپھیاں شپھیاں پے رہیاں نیں، ایہہ سیاسی ضرورت ہے یا پاکستانی سیاست دے وچ اک نویں اتحاد دی بنیاد ہے، کیونکہ پاکستان دی سیاست جیہڑی ہے نا، اوہ ہر لنگھدے دن دے نال نویں جیہڑا نا اوہ ڈگر دے اتے ہے، اک نواں ہی موڑ جیہڑا نا اوہ لیندی پئی ہے۔ بانی PTI دی صحت دے متعلق وی بہت سارے خدشات ظاہر کیتے گئے۔ فیر اس توں علاوہ ایہہ توہین عدالت دا معاملہ آ گیا ہے۔ اج منگل دا دن ہے اور بانی دے نال ملاقات دا دن وی ہے، لیکن ہجے تک بھیناں دے نال ملاقات نہیں کرائی گئی۔ اگے اس سیاست دے وچ کی ہوندا ہے، ایہہ تاں آؤن والا وقت ہی دسے گا۔